والے ہوئے بادشاہ کو شکایت لگی استاد تیرے پتر کو تھپ مار دیتی ہے تے کان نے جو رت وائے گئی ہے نپی بدن آوان دے بادشاہ کو آج استاد صاحب دی خیر کونی ہونے دے کل پچھا ویسی اگو شہزادہ ہے نا جلے بادشاہ تشریف ہی نا اولے آگئن بادشاہ کو پکے گئی ہنن بادشاہ سلامت ہے تیرے شہزادے کو استاد تھپ مری ایجی مری دیئے شہزادے کان نے جو خون ہے بادشاہ پتر کو نال چلا تو استاد صاحب کو پہنچ گئے استاد سے کو پوچھے میرے پتر کو کیوں تھپ ماری وہاں کے سبق نہیں آندا اچھا فرمایا سبق دے پیچھے ماری جی سبق نہیں آندا انہاں تک نا ہونے سزا ملسی تے دیکھ سو مولوی ٹکے دا شہزادے کو تھپ ماری خوش آمدید کئی ہوندن نا سرداراں کو خوش آمد لگن تے وت ویندے رہندن او چاہندن بے دیکھا اج کہیں دی کھل پٹل ہوے ہا تے چس آوے ہا کٹیندا کون ہے تے مریدا کون ہے پیچھے کو لگی آندی خوش آمدی اگا ہوندے پیر دا جڑا نال والا ودا ہوندے او ڈیڈ پیر ہوندے جڑا جُتی چاہی ودا ہوندے او دے پیر کو پہلے میں کو پیر من تے خان دا جڑا چمچے چڑیلو دے سردار او پہلے اگا ہوندے او دے پہلے میں کو من کیونکہ میں ودا اگا دے تے ہاں پیا او آدم اج استاد دا کم بن ونجے دیکھ تھپ جو ماری اس کیا مل دے فرمایا ماری سبق دے پیچھے ہوئی جی سبق نہیں آندا میں تھپ ماری تھی اگو تے استاد ہے انہاں فرمایا اچھا اگر میرے بال کو تربیت سبق دے پرو ماری نا این دے ایوزے میں تے کو 5 کلے زمین دے ٹپا دینا نا اور جنہ لئی کھڑے انہاں دے ہتھے تے کاشے نہیں آئی دوجی گال ہے سبق دے ہی نہیں دوجی گال آج تھپ ماری تے کالے کو قدر تے جی میں بائے بال صاف تے بند بھاویں شہزادہ استاد نے نظر برابر چاہاں پیا میرے پتر کو سکھائی ادب میرا پتر صاف دے وچ ہن اٹھ سی بھی کہنا کو پتہ ہو سی میں شاگرداں دے وچ صاف وچ برابر ہاں جڑا ادب سکھائی نا 5 کلو اون دے نا تے 5 کلو زمین دے بھی باقی جو فرساں او تے کو آن دیساں اے فقط تے احسان ساری زندگی میرے اوتے رہے ویسی اج تا رات نکتی ہے جے خالی ماں سی حجاں چلھا گنے جے تک پڑھدا ودے تیدا ہے بے کو پڑھا چھوڑ تے وقت دا بنے تے عالمگیر ہے جے فتوی چلدے ودن جے تربیت استاد اے دیتی ہے نا تے پیو ہے نا اے بادشاہ عالمگیری فتوی دیکھو علماء موجود ہیں کیوں فتوی چلدے پنو بادشاہ دے لکھے ہوئے اودی وجہ ہے جڑا پڑھان گیا نا تے پیو تے اتنی تربیت کیتی ہے تھپ لگی تو استاد ڈنڈا چا کے آیا کہ خبردار نہ ماریں آج تو بات ہے ہاتھ لایا تو میں ایک عدس دائیں دی بوری میرے گھروں نہیں آتی ہلانا پھلانا کام میں نہ کرندا اے کملا بال کو تے بہودا تو کیتی وینے جڑا سامنے جو استاد دے لوئی وینے کلو کو نہ پتہ ہوسی تے کہ ہاتھ لاوے تو صحیح میرا پیو والا آپ ہوسی کتنا اثر تھی سی بیاں بالاں تے کتنا بال کو بیکار کیتی وینے جے سامنے آ کے جو استاد سے تے ہک ماری جے ڈاہ مانے چے میں خوش ہوں چلو میرا بال ادب تا سکھ ویسی پتہ او کوئی لگ ویسی جو بابا بھی ہی دے نال ہے ہن پڑھائی تو بغیر بیا گزارا کہیں نہیں پڑھ سا تو ہم مقام پاوے سا اس واسطے کرے فخر کا دے کر کے نہ کہ آخری گال اعلی حضرت سورہ فاتحہ دے زمرے اندر ہی گال لکھیے فرمایا او ولی ہے شانہ والا ہے تو تے میں نہ سے گال ہی کرے نیکاں تے کریں تے سوچ بیٹھا کر اپنا بندہ بجا بند اور داخلہ کیتا ہوے میرے بچے قرآن پگا پڑھا سورۃ فاتحہ جو استاد جب پڑھائی کئی دیوان لگیا الحمد تو چاہ کے اللہ تعالی پتر گال گال